اک سلیوٹ کرنا اے وارث شاہ سرکار نوں۔ ہیر شعب دی نال رنجیٹیاں دے، تے سیتی نال مراد دے سجدی اے۔ عاشق رووندے عقل دے انھیاں نوں، ہائے خلقت عاشقاں تے پئی ہسدی اے۔ حضرات محترم توجہ، سرکار کہنا کی چاہندے نیں؟ دنیا داری دی دیوے مثال وارث، اوئے مکھی شہد وچ جیویں پھسدی اے۔ بال ناتھ دا بالکا راز کھولے، ہائے اوئے مستی وکھری جوگ دے رس دی اے۔ لے سیتی خیر لے کے آئی تے سرکار فرماؤندے نیں، سیتی ہو غصے چا خیر پایا، او جوگی ویکھدیاں ترت ہی رج پیا۔ منہوں آکھدا روا دے نال مارو، کٹک کھیڑیاں دے بھا اج پیا۔ میرے چہرے ول ویکھیں، اے ذرا سیتی دا انداز ویکھیں۔ اے لے مکریا، اے لے مکریا ٹھکریا راولا وے۔ کاہے واچھنا اے دھرج پیا۔ اوئے ٹھوٹھے وچ سیتی چینا گھت دتا، ہائے تے جی جوگڑے دے وچ دھج پیا۔ تاب حسن دی، تاب حسن دی مول نہ جائے جھلی۔ اوئے رانجھا ویکھ کے سیتی نوں رج پیا۔ اوئے سیتی پک الیریا نال غصے، او سیتی پک الیریا نال غصے، تے پھٹ کالجے جوگی دے اوئے وج پیا۔ ہتھوں چھڈ زنبیل۔ یار توجہ کرو، او کتے بابا ناراض نہ ہو جائے، ہیر دی محفل کرا کے۔ ذرا میرے ول ویکھنا کی کہیا بابے نے۔ ہتھوں چھڈ زنبیل چا زمیں مارے، اوئے چینا ڈل پیا ٹھوٹھا۔ بھج پیا ایہہ جوگی آکھدا اے، ایہہ وڈا قہر ہویا۔ ہائے، ایہہ بیڑا ویکھ لے دھاڑ تے اوئے وج پیا۔ پیر جی، ویکھو اج شراب خراب ہویا۔ او کی خراب ہویا؟ شراب۔ ویکھو اج شراب خراب ہویا، ذوالفقار صاحب، شیشہ سنگ تے وج کے بھج پیا۔ او ٹوپی والا میرے ول ویکھ۔ اڈا لایا سی، اوئے اڈا لایا سی یار دے ویکھنے نوں۔ نعرہ حیدری۔ اوئے اڈا لایا سی یار دے ویکھنے نوں، اے اڈا لایا سی یار دے ویکھنے نوں۔ اے کم جوگی دا ہو کچج پیا۔ اوئے جوگی لکھیا کرماں نوں جھوردا سی، رکھ ہتھ متھے جوگی سج پیا۔ توجہ، وارث شاہ مصیبتاں پیش آئیاں، ہائے، او جو کجھ لکھیا سی جھولی اج پیا۔ اوہنے پائی کسے نال خیر۔ او میرے سجنا، دو بند نیں۔ ہن ویکھنا اے سورہ بلد دا ترجمہ ذہن چ رکھ کے، تھلے سارا کجھ رکھ کے تے جوگی عالماں طرح سیتی نوں سمجھاندا اے۔ کدے طرح؟ عالماں طرح۔ ذوالفقار صاحب، سیتی نے گل کیتی، اوہ جوگی جواب دے کے کہندا، اوئے خیر فقر نوں، خیر فقر نوں عقل دے نال دیجے۔ او خیر فقر نوں، خیر فقر نوں عقل دے نال دیجے۔ اوئے خیر فقر نوں عقل دے نال دیجے، ہتھ سنبھل کے بک الاریے نی، اے کیجے ایڈ ہنکار نہ جوبنے دا۔ ہائے، تے گھول گھتیے مست ہنکاریے نی، اے بھری ہوئی غرور تکبری دی، لوڑا گھتی ہوئی رنے ڈاریے نی۔ اے جوگی آکھدا وڈڑا قہر ہویا، تے ٹھوٹھا بھن دتا کارے ہاریے نی۔ کیجے حسن دا مان نہ بھاگ بھریے۔ چھل جاسیا، بابا میرے کول بہہ کے گلاں نہ کرو، مہربانی۔ چھل جاسیا اے روپ وچاریے نی، ٹھوٹھا بھن فقیر نوں پٹیو ای، ہائے نی شالا یار مری رنے ڈھاریے نی۔ رانجھے آکھیا اے بڑا قہر کیتو، اے ٹھوٹھا بھنیو کیوں چنچر ہاریے نی۔ اے ماپے مرن ہنکار بھج پوے تیرا، اے ماپے مرن ہنکار بھج پوے تیرا، نی پٹنے دیے ونجاریے نی۔ تے جوگی پتہ کی کہندا سیتی نوں؟ میرے نال نہ تیری۔ او جمعے رات نوں اگربتیاں لین لجانا، مرشد دے دیوے بالنا، لتاں گھٹنیاں۔ مرید او ہوندا جیہڑا مرشد دے خیال نال اپنے خیال نوں رلاوے۔ او تیرے سمجھن دے صدقے جاواں، میرے ول ویکھ، میرے نال نہ تیری سانجھ کائی، گل گل دے وچ ہوشیاریے نی۔ نی کسے کہے کوں دیس دی ووہٹیے نی، اے تیری کسے نہ عمر سواریے نی۔ غور کریے مسافراں عاجزاں دی۔ بابا کدی؟ اوئے غور کریے مسافراں عاجزاں دی، ہتھوں سمجھ کے سچ نتاریے نی۔ وارث شاہ بازار۔ لے شیخوپورے تک مینوں سواد آؤنا جے تسی آخری لائن دی توجہ کیتی۔ میں ویکھنا ہن کنے کیتی۔ وارث شاہ بازار ہڑتال ہوئی۔ اے ویکھو، صرف 25 بندے نیں۔ آ میں تینوں دساں، بازار چ جائیے نا، بھاویں کسے دی کوئی لت وڈھ دے، کوئی قتل کر دے، کوئی پانی وی نہیں پیاوندا۔ مسکین لگے، اوہنوں کوئی پچھدا ہی کوئی نہیں، نہ کوئی غریب نوں۔ وارث شاہ کہندے نیں، ایس گل دی بازارے ہڑتال ہوئی اے، آ اسی پیار کرنے آں۔ ہائے ہائے، وارث شاہ بازار ہڑتال ہوئی، نی ویاج لے ونج پیاریے نی۔ لے سجنا، ایہہ سوال جواب سی۔